وعلى آله الطيبين الطاهرين ولعنة الله على أعدائه من الكافرين الرافضين المرتدين إلى يوم الدين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. قال النبي صلى الله عليه وسلم القرآن حجة لك أو عليك. قال النبي صلى الله عليه وسلم الصلاة عماد الدين. قال النبي صلى الله عليه وسلم إنما بعثت معلما. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاکرین والحمد للہ رب العالمین. تمام احباب ذوق تے شوق نال بلند آواز نال درود شریف پڑھ لیں. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی واجب الاحترام قابل صد احترام علماء اکرام تے نہایت ہی صد احترام بزرگوں عزیز نوجوان ساتھی و عزیز بچوں، اللہ رب العزت توفیق دے نال اللہ تعالیٰ نے سانو اج ایک ایسی مجلس وچ بیٹھن دا موقع عطا کیتا ہے کہ جس مجلس نو لبن واسطے سنن واسطے تے جس مجلس نو گھیرا پان واسطے اللہ دے فرشتے آسمان تو ٹردے تے اس مجلس نو رونق علا کر دیں دیں، برکتہ تے رحمتہ علا کر دیں دیں تے جنہ مجلساں وچ ستویں آسمان تو فرشتے لے جان تے اسی اپنے گھروں نہ آئیے تے کتنے افسوس دی گل. تسی سارے مبارک باد دے مستحق ہو کہ اللہ تعالیٰ نے تہانوں سارے اللہ تے اللہ دے رسول صحابہ اکرام اہل بیت رضوان اللہ علیہ مجمعین دی گل سنن دی توفیق عطا کی. عنوان فکر آخرت. آخرت دی فکر کیویں کیتی جائے؟ آخرت دی فکر کی قرآن مجید اللہ تعالیٰ نے آخرت دی فکر دے بارے وچ ایک جگہ تے ارشاد فرمایا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابی، کہ جس بندے نو اودے سجے ہاتھ وچ نامہ اعمال جدوں مل جائے گا تے هَاؤُمُ اقْرَءُوا کتابی، او پوری مجلس پورے محشر دے میدان وچ اپنی کتاب نو لہراندا پھر رہا ہوئے گا کہ اللہ نے اج مینوں کامیاب کر دیا. تے دوسرا وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ، کہ اللہ تعالیٰ جنہاں نو کھبے ہاتھ وچ کتاب پڑھا دین گے تے او سارے معاشرے وچ اپنے چہرے نو چھپاندے پھر رہے ہون گے تے او ایہی کہہ رہے ہون گے کہ کاش اج حساب و کتاب نہ لیتا جاندا. تے آخرت دی فکر ایہی ہے. کامیابی کس چیز ہے؟ اللہ نے کامیابی دے 3 اصول قرآن مجید دے ایک حصے بیان کیتے ہیں. پہلا اصول ہے اتل ما اوحی الیک من الکتاب، اے پیغمبر تلاوت کرو اس چیز دی جڑی اسی تہاڈے اُتے وحی نازل کیتی. تلاوت قرآن پڑھو. اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو حکم دیتا جا رہا ہے
کہ تسی قرآن پڑھو. یا رسول یا اللہ دے نبی دے اوتے تے قرآن اتر رہا ہے, اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے پڑھنا ہے, اللہ دے نبی نو حکم کیوں دیتا جا رہا ہے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذریعے اس امت نو پیغام ہے, اس امت دے واسطے ایک پیغام ہے کہ تلاوت کرو قرآن مجید دی. قرآن مجید دی تلاوت کی کر دی ہے, اے کامیابی دا پہلا ذریعہ ہے, فکر آخرت پیدا کرن دا پہلا ذریعہ کی ہے جی؟ تلاوت قرآن. بس کری نہیں کوئی گرم بیان کرے, اسی تو نرم نرم بیان کر رہے ہیں آج, اسی ذرا اپنی لہر تو ہٹ کے بیان کر رہے ہیں. گرم چون رہے گرم کر لیندے ادھر ایک پڑھو لیا نہیں کر. اتلو ما اوحی الیک من الکتاب, اے پیغمبر جڑی کتاب تہاڈے اوتے نازل ہوئی ہے, اے کامیابی دا پہلا اصول ہے کہ تسی دی تلاوت کرو. تے قرآن مجید دی تلاوت کرن نال انسان دے وجود وچ نور آندا ہے. تے عجیب گل ہے, اللہ نے دوسری جگہ قرآن مجید وچ ارشاد فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمُ الْقُرْآنُ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمُ الْقُرْآنُ زَادَتْهُمْ ایمانا. اللہ نے فرمایا کہ اسی اس قرآن مجید دی تلاوت دی برکت نال اسی انسانہ دے ایمان نو ودھا دینا, بلند کر دینا, اچھا کر دینا. اسی واسطے قرآن مجید دی تلاوت اے ایمانہ نو روشن کر دیے, ایمان نو بلند کر دیے, ایمان نو اچھا کر دیے. کیویں؟ اے تے صرف مومن دی گل نہیں, قرآن مجید دی تلاوت تے قرآن مجید دی گل اے کافر نو بھی اثر کر دی. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم راتی تہجد دے وقت بیت اللہ دے صحن وچ نماز پڑھدے سی, تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم بلند آواز نال قرآن مجید دی تلاوت کردے سی. ایک دن ابو جہل, ابو لہب تے او دے نال دے دو چار ہور بھی او صحن دے ارد گرد لوک کے کھلوتے ہوئے تے پیغمبر دا قرآن سن رہے, مندے نہیں, پیغمبر دی گل نو مندے نہیں, پیغمبر دی ذات نو مندے نہیں, مگر اللہ نے جے کیا ہے کہ قرآن دی گل دلاں وچ اثر کر دی ہے, پاویں مسلمان ہوئے یا پاویں او کافر ہوئے, اثر کر دی. ابو جہل سن رہے ہیں, اور بھی دو چار کافر سن رہے ہیں. جدو نبی علیہ السلام نے تلاوت ختم کی تھی تے تلاوت ختم کرن تو بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر والے پاسے لوٹے, تے ابو جہل بھی ٹریا گھر والے پاسے, تے باقی دو بھی ٹرے اپنے گھر والے پاسے. آپس وچ انہاں تیناں دا تکرار ہو گیا, مل گئے. آپس وچ جدوں ملے کہندے ابھی کدھر, کہنا تو کدھر, تیسرے نو آ کے ابھی تو کدھر, کیا جدھر تسی ادھر ہی اسی, یار تسی مندے تے ہو نہیں, مندہ تے میں بھی کوئی نہیں, مندے تے تسی دو بھی کوئی نہیں, تے پھر تسی کیوں آئے ہو؟ کیا سردار صاحب جدھر تسی آئے ہو مندے تے تسی بھی کوئی نہیں, تسی کیوں آئے ہو؟ سردار نے کہا کہ گھر آواز رہن نہیں دینا, اے جو آواز گھر آندی ہے نا تے میرے کرنا پہندی ہے نا, تے اے گھر رہن نہیں دیتی. اچھا جی آج تحیہ کرو, کل نہیں آمن. چلو جی تینہ نے چوک اس کھلو کے اللہ جی تینہ نے چوک اس کھلو کے طے کر لیا, عہد کر لیا, ارادہ کر لیا, کل نہیں آنی. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اگلی رات بیت اللہ دے سیدے اللہ اکبر قرآن دی تلاوت شروع کر دی. اور ابو جہل بھی کروٹا بدل, اور دو بھی کافر کروٹا بدل. وہ گھر کوئی دور دور تھوڑی ہوندے سی یا بڑی بڑی کوٹیاں تھوڑی ہوندی سی, وہ تے بیت اللہ دے وچ پڑھنا تے قرآن دی آواز پہنچ گئی. ہن وہ ایک دوسرے دی کروٹا بدل رہے نے. ابو جہل نو نبی علیہ السلام دی قرآن دی آواز نے بستر سے سوڑ نہیں دی.
ابو جہل اٹھیا پاک پیغمبر دا قرآن سنن واسطے آ گیا, دوسرا بھی اٹھیا, تیسرا بھی اٹھیا. جب تلاوت ختم ہوئی پھر ٹرے, پھر تینوں دی آپس میں ملاقات ہوگی, بھائی کدھر کیا جی کی کریے, اس پیغمبر دی آواز ایک پتہ نہیں جادو ہے کہ بستر استے سوڑ نہیں دے دے تے اے قرآن ہے. نبی علیہ السلام نے ایک بار اعلان کیتا بھی بیت اللہ دے سین وچ بڑے بڑے کافر بیٹھے نے, بڑے بڑے لوگ بیٹھے نے, انہاں دی موجودگی وچ کون قرآن پڑھ کے آئے گا؟ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے, یا رسول اللہ میں پڑھ کے آؤں. جا عبداللہ اسی سارے بیٹھے ہیں دار ارقم نہ لی سی, جا ذرا محفل اس پڑھ کے آ قرآن. یا رسول اللہ کی پڑھنا ہے؟ سورۃ رحمان پڑھنی ہے. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ گئے بیت اللہ دے سین بیٹھ کھڑے ہوئے, کافران دی موجودگی ہے, سرداران دی موجودگی ہے. عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ غلام سن, پہلے کسی دے نوکر سن. انہوں نے جب قرآن شروع کیتا, الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان والسماء رفعها ووضع المیزان اللہ تطغوا فی المیزان. جدو اتنے پہنچے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے اتے اتنے بار ہو چکے سن کہ وہ برداشت نہ کر سکے, کھلو نہ سکے, زمین تے بے ہوش ہو کے ڈگ گئے, چوک کے لے آنا گیا. پھر نبی علیہ السلام نے ایک مجلس کیا, کون ہے جڑا کافران دے سامنے جا کے قرآن پڑھے گا؟ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ پھر کھڑے ہو گئے, یا رسول اللہ میں جاواں گا قرآن پڑھن واسطے. نبی علیہ السلام نے فرمایا عبداللہ تو اپنا انجام نہیں جاندا؟ نبی علیہ السلام نے عرض کرن لگے, یا رسول اللہ انجام جاندا ہاں مگر کی کراں؟ جڑا ادھر پڑھن دا مزہ ہے وہ عام حالت وچ پڑھن دا مزہ نہیں. عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ مزے لے لے کے پڑھ دیں, خوشی نال پڑھ دیں. کہ تو انہوں نہیں پتا کہ حضرت بلال نے جدو سنیا سی قل هو اللہ احد تے پھر انگاریاں تے لیٹے سی, کوڑے کھانے سی, کی کہتے سی احد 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 احد. ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ گزرے, بلال کی گل ہے اتنی اونچی آواز نال کہندا ہے؟ پھر او تینوں دکھ وچ مار دے نے, او تکلیف وچ مار دے نے, انہاں نوں تکلیف ہوندی ہے, انہاں دے ڈھڈ وچ مروڑ اٹھدا ہے. بلال تھوڑا جہا ایسا عہد کہہ لیا کرتا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے کہا ابو بکر تینوں میں کی دساں, جڑا بلند آواز وچ عہد کہہ کے کٹ کھان دا مزہ ہے وہ ایسا آواز وچ کہن دا مزہ نہیں. اے قرآن ہے, اتلو ما اوحی الیک من الکتاب. اے پیغمبر اپنے امتیاں نوں دس دو کہ پہلا اصول کامیابی دا ہے کہ تسی تلاوت قرآن مجید پڑھو, تسی قرآن مجید دی تلاوت کرو, تسی اللہ دے کلام نو پڑھو. کچھ نہیں ہوئے, حالات ٹھیک نے پاکستان دے. اب بزرگو میرے ہاتھ توجہ کرو جی, ادھر توجہ کرو, کوئی نہیں خیر ہے, وہ تبدیلی ہوتی رہی ہے. بڑی عجیب گل ہے, انہاں ساڈے کام ول توجہ نہیں کیتی, وہ اپنے کام وچ لگے ہوئے نے, تسی اپنے کام نو چھڑ کے انہاں نے توجہ کیتی ہے. خیر ویسے لمحہ فکری ہے, اس واسطے تسی میرے ہاتھ توجہ کرو. تے پہلی گل اے وے قرآن مجید دی تلاوت. اج ساڈے گھراں وچ پیا ہے تلاوت. ایک استاد نے نا ایک دن اپنے شاگرداں نوں کہا سی کہ لائبریری بنائی ہے, تے کل او کتاب لے کے آئے ہو جڑی تواڈے گھر میں پڑھی نہیں جاتی. علامہ صاحب مائک تھوڑا جا فیس جڑی کتاب تواڈے کول پڑھی نہیں جاتی, تواڈے گھر وچ تھوڑی پڑھی جاتی ہے, او کتاب لے کے آنی ہے, اسی لائبریری وچ رکھنی ہے تاکہ لائبریری وچوں لوکی چک کے پڑھن شروع کرن. تے سارے بچے جدو اگلے دن استاد نے پوچھا ہاں بھی کتاب لے کے آئے ہو, کہ جی بالکل لے کے آئے. پہلے کو لیا وہ قرآن مجید سی, دوسرے کو لیا وہ بھی قرآن مجید سی, تیسرے کو لیا وہ بھی قرآن مجید سی. کیا تواڈے گھر اور کوئی کتاب نہیں سی؟ انہوں نے کہا کہ استاد جی سر جی ساڈے گھر کتاباں تے بہت سن مگر اے پڑھی نہیں جاتی, اے نہیں پڑھی جاتی.
تے کتنا ظلم ہے. افسوس دی گل ہے, سوچن دا مقام ہے, لمحہ فکری ہے کہ اسی تلاوت قرآن مجید کتنی کردے ہیں, اللہ دے کلام دی تلاوت کتنی کردے ہیں جڑا عرشاں تو اترے ہے. پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سینے مبارک وچ آیا ہے. اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے اودی تجلیات نو کھچ کے پھر صحابہ دے سینے وچ محفوظ کیتا ہے, پھر صحابہ نے وہ قرآن ساڑھ تک پہنچایا ہے تے بڑی مشقتاں نال پہنچے. اسی واسطے اتلو ما اوحیا الیک من الکتاب, اے پیغمبر اپنی امت نو دس دیو کہ قرآن مجید دی تلاوت اے اس دنیا دی بھی تے آخرت دی بھی کامیابی دا پہلا اصول ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو قرآن سکھایا, صحابہ نے پڑھے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ قرآن مجید دا ایک حرف پڑھ دے, ایک لفظ نہیں, ایک حرف پڑھ دے, اللہ انہوں 10 نیکیاں عطا کر دے تے اللہ ادا ایک صغیرہ گناہ معاف کر دے. اللہ تعالیٰ ادا ایک صغیرہ گناہ معاف کر دے نے. تے قرآن مجید سراپا خیر ہے. علماء نے کیا انہوں چکنا بھی خیر, انہوں چمنا بھی خیر, انہوں سینے نہ لانا بھی خیر, انہوں اکھا نہ لانا بھی خیر, انہوں اپنے وجود دے اتے بسانا بھی خیر. حضرت ابو ہریرہ تے حضرت ابو ذر تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے فرمایا, اے ابو ہریرہ قرآن پڑھ دیا رہنا, قرآن پڑھان دیا رہنا. اے علی قرآن پڑھ دیا رہنا, قرآن پڑھان دیا رہنا, قرآن سکھ دیا رہنا, قرآن سکھان دیا رہنا. اگر اسی مشغلے وچ تیری جان نکل دیئے تے اللہ رب العزت دی طرفوں تینوں انعام کی ملے گا کہ آسمان تو فرشتے اینج تیری قبر دی زیارت نو آنگے جی میں مسلمان احرام بن کے بیت اللہ دی طرف. اے ابو ہریرہ قرآن پڑھ دیا رہنا, قرآن پڑھان دیا رہنا, قرآن سکھ دیا رہنا, قرآن سکھان دیا رہنا. ابو ہریرہ اسی عالم میں تیری جان نکل گئی, آسمان تو فرشتے تیری قبر دی زیارت ہو گئی. کتنا بڑا کام. اسی آج سمجھتے ہیں کہ مولوی صاحب جڑے الف با تا سا جڑے قرآن مجید پڑھا رہے ہیں نا, سکھا رہے ہیں, بڑا چھوٹا درجہ ہے, انہوں چھوٹا نہ سمجھو. اے اللہ رب العزت دا بڑا انتخاب ہے, اللہ رب العزت دا بڑا منتخب کام ہے کہ اللہ اسی دے ذمہ لاندا ہے کہ جس کو اللہ چن دے تے چن کے اس مصلی رسول تے بٹھا دے. اتلو ما اوحی الیک من الکتاب, پہلا اصول قرآن مجید دی تلاوت کرو. صبح نماز پڑھو گے, سورہ یاسین پڑھو گے انشاءاللہ, پڑھو گے, سارے پڑھو گے. نماز بھی پڑھنی ضروری ہے. اس تو بعد پھر قرآن مجید نو کھولنا ہے تے قرآن مجید نو پڑھنا ہے تے سورۃ یاسین پڑھن دا ثواب کتنا ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدا مفہوم ہے کہ جڑا بندہ سویرے اٹھ کے سورۃ یاسین پڑھ لیندا ہے اللہ پورے دیہاڑ دے کم اپنے ذمہ لے لیندا, سارے دن دے کم اپنے ذمہ لے لیندا کہ اے تے سارے میرے ذمہ. تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا آدمی صبح سورۃ یاسین پڑھ دے, ایک باری سورۃ یاسین پڑھنا 10 قرآن ختم کرن دا ثواب اللہ دے کھاتے چ لیندے نے. تے اے وہ چھوٹے چھوٹے کام نے کہ جڑے اسی آسانی نال کر سکدے ہاں تے سانو انشاءاللہ کوئی مسئلہ بھی نہیں ہوئے گا, پریشانی بھی نہیں ہوئے گی. اس کام نو کرن لگے ہاں تے راتی سون تو پہلا ایک اور کام کر لے. اتلو ما اوحی الیک من الکتاب, سون تو پہلا سورۃ ملک دی تلاوت کر لے. سورۃ ملک تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. ٹھیک ہے, تلاوت کرو گے انشاءاللہ. اسی رولا ہے بے اسی عمل دے وقت نہ بڑے مٹھے پہ جاندے ہیں, او شور شرابہ ہوئے نا تے پھر اسی بہت سیٹ رہتے ہیں. عمل دی باری اسی کہندے جی مولوی صاحب عمل دی باری تھوڑا سانو نا ریلیکسیشن دے دیو, سانو آرام تے سکون چاہیے ہے. عمل والی گل کوئی نہیں. تے اسی واسطے عمل کرنا پئے گا. عمل نال زندگی بندی ہے, جنت بھی جہنم بھی. اے خاکی اپنی فطرت نہ نوری نہ ناری, تے عمل کرنا پئے گا. پھر سانو اگے جا کے انعامات ملن گے. اے سورۃ ملک ہوے جڑی قبر وچ آ کے کہے گی کہ اے فرشتیو انہوں عذاب نہیں دینا, اے سینے چ نکلے کھڑی ہو جائے, کسی نے ہاتھ نہیں لانا انہوں.
کیوں اے سون تو پہلا مینوں پڑھ کے سوندا سی جنہ بھی تھکا ہوندا سی پورا دن کم کر کے کم کاج کردا سی کھیتی باڑی کردا سی مشقت کردا سی ڈنگراں دی خدمت کردا سی مگر راتی اس وقت نہیں سوندا سی جدوں تک مینوں پڑھ نہیں لیندا سی قیامت والے دن کھڑی ہو جائے گی اے اللہ اس بندے دی بخشش کر اللہ دی ذات کہے گی کیوں اے اللہ اے میری تلاوت کر کے سوندا سی اے اللہ آج ایدی بخشش کر نہیں تے اپنے کلام وچوں کڈ دے اللہ دی ذات کہے گی کلام وچوں تے نہیں کڈ سکدا چل تیری سفارش تے میں بندے دی بخشش کر تے اتلو ما اوحی الیک من الکتاب تلاوت کرو قرآن مجید دی اے پہلا زندگی دی کامیابی دا اصول ہے دوسرا اصول اقیم الصلاۃ نماز قائم کرو کہ کریے اسی ہر پاسوں دلے ہیں قرآن دی تلاوت دی باری آئے اسی پھر کمزور ہیں اسی چھڑ دیتا ہے قرآن دی تلاوت کرنا او کافر ڈردا ہے کیوں مدارس کو بند کرواندہ ہے اتھے بچے قرآن پڑھ دیں اور انہوں پتہ ہے کالج بند نہیں یونیورسٹیوں کے خلاف کوئی گل نہیں اسمبلی اس گل بھی ہوندی ہے اقوام متحدہ گل کردا ہے یا کافر گل کردا ہے کہندے مدرسے بند کر دیو کیوں کرو اس واسطے کرو کہ ایدے وچ جڑے چھوٹے چھوٹے ننے مننے بچے جڑے قرآن پڑھ رہے نے اے کل نوں وڈے ہو کے صحابہ دی طرز تے چلن گے اے صحابہ دے انداز وچ چلن گے پھر کوئی خالد بن ولید دے انداز وچ چلے گا کوئی ابو بکر دے انداز وچ چلے گا کوئی عمر عثمان دے انداز وچ چلے گا کوئی علی المرتضی حیدر کرار دے انداز وچ چلے گا اور جناب دیکھتے چلے جاؤ کوئی کسی صحابی دے طرز تے چلے گا کوئی کسی صحابی دے طرز تے چلے گا انہاں مدارس کو بند کرو نہیں تے ساڈا کھوکھا بند ہوندا ہے اسی انشاءاللہ تہاڈا کھوکھا بند کر اللہ دے فضل اے چھوٹے جے بچے تو ڈردا ہے قرآن پڑھنے والے تو ڈردا ہے کیوں ڈردا ہے کیونکہ قرآن پڑھنے والا اپنے سینے ایمان نو مضبوط کر رہے ہیں پکا کر رہے ہیں وَأَقِمِ الصَّلَاةَ نماز قائم کرو نماز پڑھو تانوں نہیں پتا نماز کی میں ملی جا جبرائیل اے اللہ کی کرنا اے اللہ اے اج عرش دے اوتے اتنی رونق کیوں ہے اے فرشتیاں دی ہلچل کیوں ہے اللہ دی ذات کہندی ہے جانا محبوب نو لے کے آئے اللہ محبوب نو لے کے آؤ رات دا پہرے محبوب آرام بھی کرتے سن بشر سن انسان سن آرام بھی کرتے سن اے اللہ تواڈے محبوب تے آرام کر جاواں گا کیویں اٹھاواں گا جبرائیل جائیں پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نہ لے کے نہ اٹھائیں نہ تے میں بھی کدی نہیں لیا میں بھی کہنا یا ایھا المزمل یا ایھا المدثر والضحى واللیل اذا سجا الم نشرح لک صدرک میں بھی انہوں کدی نہ تو نہیں پکاریا جبرائیل اٹھانا بھی نہیں یا اللہ پھر کیویں لے کے آنا ہے جبرائیل اپنے ہونٹ پیغمبر دی تلی تے رکھ دے اپنے ہونٹ پیغمبر دی ایڑی تے رکھ دیں جبرائیل علیہ السلام دے جا کے پیغمبر کو ویکھیا ستے ہوئے سن جا کے اپنے ہونٹ پیغمبر دی ایڑی تے رکھ دیتے آقا علیہ السلام نو جا گئی جبرائیل اج تے بڑے عجیب انداز وچ آئے خیر ہے جبرائیل علیہ السلام کہندے نے اللہ رب العزت تہاڈی ملاقات تے تہاڈی زیارت دا شوق رکھدے نے تہانوں اج ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں سات نہیں سدرۃ المنتہا نہیں عرش مولا نہیں اس تو میں اتنے لے کے جائیں چل جبریل چل دے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم براق تے سوار ہو گئے درمیانی قصہ نہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ستوں آسمان کراس کیتے کراس کرنے ہوئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اتے ایک ایسے مقام تے پہنچے جبرائیل علیہ السلام نے کہا کہ اے اللہ دے نبی اس تو اتے میں نہیں جا سکتا میرے پر جل دے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ادھروں اتو تنے تنہا گئے واپس آئے موسیٰ علیہ السلام نے ملاقات ہوئی میں بڑا مختصر کر کے موسیٰ علیہ السلام نے پوچھا ہاں بھائی اللہ نے کی تحفہ دیتا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نماز دا تحفہ دیتا ہے دیکھو نماز دین واسطے
اللہ تعالیٰ نے زمین تو چکے ہے تے آسمان دے اوتے پہنچا دیتا ہے تے ادھر جا کے نماز دا تحفہ دیتا ہے تے پھر اسی نماز نہ پڑھیے، اس پھر کی فائدہ؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے موسیٰ علیہ السلام نو آخر چاہی کیا سی کہ موسیٰ ان 5 گھٹ کران دیا، ان میں شرم آ گئی۔ موسیٰ علیہ السلام نو پتا سی، وہ ساڑھی نبض جان دے سی۔ موسیٰ علیہ السلام نے کیا، اے اللہ دے نبی، اے اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، اے ختم نبوت دا تاج رکھنا لیو، اے خاتم المعصومین دا تاج رکھنا لیو، تہاڈی امت 5، میری امت 2 بھی نہیں پڑھ دی سی، میری امت 2 نماز فرض سن، وہ بھی نہیں پڑھ دی سی، 5 بہت زیادہ نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا موسیٰ ہن جانے میں شرم آ گئی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نماز لے کے آئے نے تے اللہ نے عجیب اگے صفت نماز دی بیان کیتی ہے، ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، اے نماز اوے کہ جڑی سانو بے حیائی تو تے برے کماں تو روک دی۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک صحابی رسول نبی علیہ السلام دی موجودگی چاہے حاضر ہوئے، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ایک بندہ راتی تہجد بھی پڑھتا ہے تے پھر صبح اٹھتا ہے تے چوریاں کرنا شروع کر دیتا ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پریشان نہ ہو جاؤ، او دی تہجد انہوں او دی چوریاں تو روک دے گی۔ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، ایک وقت آئے گا کہ اے ادی تہجد دی نماز انو ادی چوریاں تو روک دے گی۔ اگر اسی چاہتے ہیں کہ اسی گناہاں تو رک جائیے تو سانو کی پڑھنی چاہیے؟ کی پڑھنی چاہیے؟ 1 2 3 4 5 تے اللہ رب العزت نے نا معاملہ ہی حل کر دیتا۔ اللہ نے کیا ہے میرے محبوب جا زمین تے اپنی امت کو دس دیں، پڑھو گے 5 ثواب 50 دا ملے گا، پڑھو گے 5 ثواب 50 دا ملے گا، تسی پریشان نہیں ہونا۔ تہاڈی امت واسطے اسی ایک پیکج نہیں، پھر کدی وقت ملیا تے تانوں ہور بھی پیکج دساں گے کہ اللہ تعالیٰ نے اس امت دے اوتے کتنے انعامات نازل کیتے نے تے اے پیغمبر اسی تہاڈی امت واسطے آسانیاں بھی پیدا کر داں گے تے تہاڈی امت دا اجر بھی بڑھا داں گے۔ تے واقیم الصلاۃ اس دنیا دا تے آخرت دا دوسرا کامیابی دا اصول کہ اسی نماز نہیں چھڑنی، اے نہیں کہنا نہیں پڑھنی، اے نہیں کہنا اسی نماز نہیں چھڑنی۔ جدوں بھی نماز دا وقت ہوئے گا اسی کدھر جانا ہے؟ مسجد جانا ہے، گھر بھی نہیں پڑھنی۔ بعض علماء نے لکھے ہے کہ جڑا بندہ مسجد چو اذان دی آواز سنے پھر وہ گھر پڑھ لوے وہ دی نماز نہیں ہوندی۔ نماز گھر جا کے پڑھنی نہیں، کھیتا بھی نہیں پڑھنی۔ ہاں جے مجبوری ہوئے تسی ادھر ایک مسلح بناؤ، 2-3 بندے ہو پیچھے مسلح 3 پاؤ تو اتھے جماعت کرا لو، کوئی رولا نہیں، کوئی مسئلہ نہیں، ادھی بھی اجازت ہے۔ اسی واسطے وَأَقِمِ الصَّلَاةَ دوسرا کامیابی دا اصول اسی نماز دے پابند بڑھنا ہے، نماز دا پابند بڑھنا ہے۔ تے جدو اسی نماز نو اپنی زندگی وچ لے آواں گے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، اللہ دی ذات کہندی ہے میں اینو دنیا دے کماں چوں انج کڈ دیاں گا تے میں ایدے واسطے رزق ایسی جگہ تو داں گا کہ ایدے وہم و گمان بھی نہیں ہوئے گا۔ تے دوسری گل ہے بھی دسدا رزق دے بارے پریشان نہ ہویا کرو، اللہ نے رزق لکھ دیتا ہے، وہ ملنا ہی ملنا ہے۔ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ، اللہ نے کہا کہ آسمانہ تہاڈا رزق میں لکھ دیتا ہے تے جس دا وعدہ کیتا ہے وہ تانوں پہنچ کے رہے پہنچ کے رہے۔ وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا، ادھر قرآن مجید وچ اس قرآن دی آیت وچ اللہ کہندا ہے کہ میں زمین تے ہر ٹرن پھرن والے دے رزق دا بندوبست دا ذمہ اپنے ذمہ اے میرے ذمہ کہ میں رزق کیویں پہنچانا ہے، کیویں رزق اس تک جانا ہے، کیویں پہنچنا ہے، کیویں اس تک انہیں کھانا ہے تے کیویں انہیں اپنے رزق نو استعمال کرنا ہے۔ رزق دی ٹینشن نہیں لینی۔ اسی واسطے جڑا کم ساڈے ذمے میں او اسی کردے رہنا تے رزق دا ٹھیکہ اسی
ٹھیکہ اسی نہیں لے ہویا، رزق دا ذمہ کدے کول ہے؟